عالمی مجلس تحفظ ختم نبوت شعبہ احمد علی لاہوری سر گویا زدو حلق سر محبت کا دا عام کس ندا 5000 پر علماء ترجمہ و تفسیر کڑا 40 دن پر ایک قبر نہ خوشبو اڑا بیار کوئی زید کوئی سر محبت کم یا ہوئی چی دوسرا در محبت پہلے نہ کم رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دیدہ کے شعبے سر تشکر محبت پہ دویم ملفوظ یہ دارا چی دی عالمی مجلس تحفظ ختم نبوت دی ختم نبوت خدمت کون کی ملگری دعوے بے حسابہ کتابہ جنت تسی بے حسابہ کتابہ جنت تسی دریام کول ادارہ ویل گوئی دا آغا کاسکا چی دی مرگ نواد چکو خوبل دلا و دی جمعیت علماء اسلام پیلا امیر دا چی دی بیچ دی موت استقبال دی پر اللہ پاک دی چوبور جی ٹول قبرستان بخشا چوبور جی ٹول قبرستان او بخشا لوی قبرستان دی چوبور جی شاہی مسجد سردار بول گئے بلزے کی بیا قیامت ریز ہوئی اتولا شاہ بخاری رحمت اللہ علیہ دادی عالمی مجلس تحفظ نبوت پیدا مینا پیدا بروشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہوئی تو دی مود ختم نبوت دیرہ چار کری زد تو نروزی تو دی تو ملگری دی جنت تو دوڑ دروزی دی دوئی دی پر کولاو دی چی قیمہ دروزائی دی نوزی نروزی قیمہ دروزائی دی نوزی نروزی گورو رسول اللہ صلی اللہ علیہ وسلم جگہ پیدوشن ابی لہب دشمان دا ترائی دا تبت یدا ابی لہب رئیب گئی تبت یدا ابی لہب وطب دا عبد الوزائن ومعید رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی حلق تبت یدا حلاک شل دوڑا لسونا دی ابی لہب وخلاک شل دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو پیدو یشمن دی وین دے زیرہ پوکا دبا دے دا جگہ کر جدا زودہ ہے دنی کافر چی قرآن مجید کی دیتا دشمنی اللہ جل جلالہ و قرآن پاک کی ذکر بڑھلا دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو خشائر نے اخبلا وین دا زودہ کڑے آگیتا ایک بدا چگہ کڑے آگے بدے باروبار قربان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی جدتا جدیدہ مریم مرید ملوید راحت شمیتا سہولت شمیتا کافر دا ایمان یہ دا کو دشمن یہ دا اگر مسلمان چیرگی و شر دا بھی جزد رسول اللہ علیہ وسلم سنت و مطابق زندگی دے رکھا رسول اللہ علیہ وسلم دی جان مال وقت قربان کا او جہنم تزید او جہنم رسول اللہ علیہ وسلم مدیر مشفق دا دیسر اختبار تعلق مضبوط اول دی اور حدیث شریف کر دی رسول اللہ علیہ وسلم پریشان حضرت جبرائیل علیہ السلام نے دیا رسول اللہ پریشان ہے عیومن کی پر پریشان ہے کوئی سر و سمر حالات سفرات پورتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جبرائیل علیہ السلام نے اڑا بدی اللہ تعالی جل جلالہ چی یا ربا رسول اللہ علیہ وسلم پریشان ہے سب بارے امت بارے خوشخبری رسولان کا امت ہے کیما چیتا امتی یو کول زندگی پوری محکی جسد کڑی بس کڑی خونم کول زندگی دیتا پوری مصر جوڑا گئی تو باو بھائی بردے زید لگا مسکر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے حبرت دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جی کول قرآن دے رہا جبرائیل علیہ السلام بیار ہوا واپس بیار ہوا یا رسول اللہ اللہ جل جلالہ فرمائی جدا دیدہ دے پورا ادھا دی وجنا ادھا امتی جیوام میان عمر بودی بھی نورٹولا زندگی کو شراب و کباب دے رکڑی المزائی محکم جدا اتمام رسول اللہ صلی اللہ علیہ وسلم جیوام میان سمر رستہ دے رہا بیان اوڑا جیوری الاسلام یا اللہ جل جلالہ بیار ہوگا دنیوری ہے برای دار اوڑا یا رسول اللہ اللہ جل جلالہ فرمائی جدیدہ امتی وافتا بودی بھی زی مفکم چنائے مدتوبہ طیب شی رسول اللہ صلی اللہ علیہ وسلم افتار زیوتر جبرائیل علیہ السلام بیار ہونا اللہ جل جلالہ طیبے اللہ جل جلالہ
درود شریف اللہ علیہ وآلہ وسلم. یا رسول اللہ جل جلالہ فرمائی کہ دو امتی 24 گھنٹے زندگی ہوتی تھی موت ادائے تو بھائی سی بزے محکم نور ٹونا دے بگی چی کو تیرا تو خدا اللہ تا جوڑا کول گھوڑے ہو گئے اللہ جل جلالہ بھی جزائے محکم رسول اللہ تعالی فرمایا کہ محمد جل کم دو جدی اللہ نے نورا وقت سسی رجا تھوڑا ضروری یا بین ضروری بیا جبرائیل علیہ السلام روڑا بیا روایت اللہ جل جلالہ بیا دا خبر ہے تو کہ اللہ جل جلالہ فرمائی کہ ٹھیک تو اذا امتی وفات کی صحابینا تابعینا علمنا تبلیغینا عدینا صوفینا دیدے رسول اللہ صلی اللہ علیہ وسلم امتی صدری کا نرگی کہ دا دیمار ایوا گنڈا بودی بھی ایوا گنڈا دا دیمونا دا جدی مفی غڑی پیرے 24 گھنٹے میں دینے پڑی بیا ایوا گنڈا زی محکم رسول اللہ صلی اللہ علیہ وسلم خصوصی ریاض پڑھتا آخری جو درگاہ نظمت المجالس در روایت پڑھنے گڑا کہ یا رسول اللہ اللہ جل جلالہ ہوئے کہ جدہ امتی باخری عمر کے غیبی حالات کو بدمن دے ندی کولاو ولیکن دا دیپشن سیرہ قدر دا جدی بازر شوریش را آخری خبیر ہانے دورا بنگشلا تخلی مدینہ جویدائے ہنشی موترف دا صرف اور متوجہ شاہ سوچ سر ادائش یا رب واسطہ مغاف کا اللہ جل جلالہ فرمائی دے امتی